علی ورگا زمانے تھے کوئی علی ورگا زمانے تھے کوئی پیر وکھا مینو کوئی ہے علی ورگا زمانے تھے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے دے کوئی پیر وکھا مینو اچ ذات علی دی واہ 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 کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے اچ ذات علی دی زمانے تھے کوئی پیر لکھا مینو میرے گلے پنجتن پاک دے غلامی دا پٹو زنجیر بھی کہہ دے شہر نے لفظ زنجیر بولیا ہے بھئی احمد علی حاکم صاحب کا لکھ رہا کلام ہے احمد علی نہ ہے حاکم کا خلص لیکن شیر حاکم کھوڑے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حاکم ہے علی حاکم جی سبحان اللہ حاکم ہے علی حاکم ہے شیر چلے حاکم حاکم ہے علی حاکم حاکم ہے علی حاکم ہے شیر چلے حاکم میرے گل وچ بنتے دے زنجیر وکھا مینو علی ورگا زمانے کوئی پیر وکھا چار منٹ دی بقیہ حاضر چار یاراں دے نام دی چار یاراں نو مننے آیا نا اللہ بے خوش ہے 4 منٹ دی حاضری تے بادشاہاں دا ذکر کرنا ہے دنیا دے بادشاہ جنت دے بادشاہ سبحان اللہ اللہ قاری صاحب سعودی عرب 50 سالہ تو بادشاہ آ رہے ہیں 40 سال تو عراق ایران وچ بادشاہ کر گئے نے بادشاہ مشرف 10 سال بادشاہی کیتی میں انہاں بادشاہاں دا ذکر کر رہا ہوں جڑے دنیا دے بادشاہ نے جنت دے بادشاہ ہائے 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 سبحان اللہ جنہاں دے بارے خواجہ معین الدین چشتی فرمایا ہے شاہ اسد حسین سبحان اللہ
کوئی وکیل ہے کی کر رہے ہیں کمائی، کوئی ٹیچر ہے کی کر رہے ہیں کمائی، کوئی زمیندار ہے کی کر رہے ہیں کمائی، لیکن میں تو ہنوں حیدر دے لالا دی کمائی نہ سکھا۔ سبحان اللہ بول محمد۔ اے اذان نماز تے روزے، اے اذان نماز تے روزے، اے اذان نماز تے روزے، منگتا علی دی چوکھٹ دا اے میں منگتا علی دی چوکھٹ دا آس لائی علی دے پترا دی جڑے بندے نے پانچ قدم کھڑے ہو جاتے ہیں، ہر کوچے ہر نگر نگر ہر گلی گلی، ہر کوچے ہر نگر نگر ہر گلی گلی، ہر ذرے وچوں بولے نعرہ اے نعرہ اے نعرہ علی علی، ہر ذرے وچوں بولے نعرہ علی علی، علی دیا دیوانیاں کدے ڈر کے نہیں رہنا، علی دیا دیوانیاں کدے ڈر کے نہیں رہنا، ہر دم علی مولا کہنا، ہر دم علی مولا کہنا، اس نام دا صدقہ مشکل ٹلی ٹلی، اس نام دا صدقہ مشکل ٹلی ٹلی۔